سام گئی میری سائن آنکھ لگی تے زخمی بابا لوان اولاد علیہ بیٹھے ہو 4 سال 4.5 سال 5 سال تک کی عمر بی بی دی ممبر تے پڑی گئی ایمیں رسیاں لے ہاتھ ودا کے بابا بابا کر کے ٹوری اکھاں بننے فضا کے ہاں اللہ سکینہ ایک حد دے فاصلے تے کربلا پیو کستا ڈٹھا وات بابا بابا فرمایا میں کو بابا لوان آئے میری موقعی ہے تیرے اگئی ساتھے بڑے احسان ان فضا ہے کشان ہور لاویں میں کو بابا لوان پیان دے میرا بھیرا کہہ دیئے میرے بھیرا نل میرا میت جواد تسا رو پہو یار 1400 سال بعد ہاتھ کھول کے اوکھی دعا منگائے بدہ ہاتھ کدی ماتم واسطے نہیں اٹھیندا کوئی دعا دل چرک جھولی پھیلا خیرات منگے ہائے میرے واسطے نہ کریں پردیداراں واسطے اور وارثاں واسطے کریں ہاں جو حسین دے زخماں واسطے منگے بی بیاں رونیاں تے شام زلزلہ آیا طاہر بن عبداللہ دمشقی راوی ادھا یزید علیہ السلام دا سر میری جھولی چاہی ادھوں سجاد دے پردہ ڈان رونے تے تخت لیا اٹھین دی جاتے جھڑیاں تو میرے کل پوچھے زلزلہ طاہرہ دیتے ہیں آج دیوارہ ہلدیاں ڈٹھیاں جدہیں روے شام ہلدیاں کون سجاد دے کنڈے کنڈھنا لی شیعہ سنیوں اس سپاہی بھیج کے پیو پترہ کو دربار اچھ بلائے امام سجاد اور باقر العلوم آکھل ہوتے کمینہ کیوں شدوائے سید غزنان لے پہلا سوال کی تس کون رون دیئے سیدہ دیکھو ہیک رو میرے سارے پردہ اتھے امام دفاع کیتے بہن دا جب میں وانڈ کر کے سکینہ دا نا چاہاں مطا شمر میری بہن پھر آکر مطا یزید پھر ظلم کرا من سپاہی دسے کو تیری چھوٹی بہنیں ان چپ کرا امام فرمائے جے میری بہن چپ کرا منہیں نہ توت پیو دا کٹی ہوئے سارے دیر میرے بزرگ بیٹھی ہو مجلس اور اولاد علیہ بیٹھی ہو لین کہہ کا مار کے ہسے اور زکہ سجاد جڑی پیو دے ہجر چتنا رون دیئے جے سر آگیا کیا ہو چپ کرویس فرمایا میں امام جاننا ہو سی تر روس میں کدی سخت نہیں پڑے نہ میری تربیت ہے بندے مجلس تے احترام ہے بابا جی مجلس ہے نہیں بلیں دے بندے کو اپنا نام لکھنا نہیں آندہ علم نب کے ایڈا جھوٹ بلسن سدھی توہین کھڑے کریں دے اس روایت دا واسطہ ہی کوئی نہیں امام حسین دا نسل دا ذات میرے والد سے 50 سال مصاحب آل محمد پڑھے میں قریب تو وین کرن لگا جی میں اوپر دن سارا یا سید سجاد دے ہتھاں تے سجے دیاں ظلفاں کھبے کھبے دیاں سجے رخسار تے علی اکبر دے سینے دا خون کھبے رخسار تے علی اصغر دے گل دا خون ہونٹ کٹے ہوئے آبرو کٹے ہوئے رت ریت جمی ہوئی بینڈ موقع ہی نہیں ملے جو بھرا دا شرد والوے باقی روایتیں ہوں دیاں کتابیں چ لکھی ہیں ذاکر دا کام ہے انہوں گلدستہ بنا کے ایسا پردے چ مصاحب پڑھے صرف مومن دے دل تے دستہ کاوے او مومن نہیں جڑا تازیان ہے تماچے تے روے مومن تو ہوئے امام حسین دا پہلا عزادار امام حسین دا رت رومن اللہ پتر سجاد جڑا بہانے انال خون رومن ہون جڑا جھولی پھلائی بیٹھے او پڑھ دیاں جڑا سر کدی کھولی دے تنور چاہی کدی نوکے سنان تے ہائی تے کدی تختی تلویں پوڑی تے آئی جڑا کدی خزران دی چھڑی دی زد دے جائے اس سر دی کیڑی حالت لوگا کے ناجل سر آئے قرآن دی جلد لتھی اکھاں کھولیاں پتر دی چٹی ڈاڑی چٹا سر پہلا وین کرنے 4 وین میں کرنے امام حسین دے بہت عزتاں والے لاکر میرے بڑے بھائی جان بھائی قاضی وسیم صدر صاحب وہ ممبر تے موجود ہیں انہاں دے حوالے ممبر کرے نا 4 وین قاضی صاحب کرنے ذاکرہ احوال 21 وین کیتے وین فقط 4 ہے احوال دی بزرگ اجازت ہے سجاد دے ہتھاں تے پیو دا کٹے ہوئے سارے
اکھاں کھلیاں پتر دی چٹی داڑھی چٹا سر جھکی ہوئی کمر شہید اعظم دے لب مترک سجاد تو 22 سالاں دا کڑیل جوان جوانی اچ بڑھڑا کمر جھک گئی ہے داڑھی چٹی چھی گئی ہے آدھے بابا میری ضعیفی تے تجب نہ کر آتن زندان لے 4 سال دی بڑھڑی ملا مسائب میں پڑھ چھوڑے ہیں جنہوں سمجھ آئیے بہت ہوئی اس بندے عبادت کر لئیے بابا میری ضعیفی تے حیران نہ ہو آتن 4 سال دی بڑھڑی تھی ملا اللہ بیٹھیاں نے ایک نصیب بناوے اللہ تاری ہائے اور گریے ترین کدی رومن تے دل ہوئے نا تو دکھ دورائے ویلن اپنے دو مصیبتہ یاد کر کے ایک بینوں سناو کہ سجن رونے 70 تے ونج باندے فاتحہ خانی واسطے مرحوم دیاں تکلیفہ سن کے دلاسے دین دے ہو 40 دیں سلسلہ ساڑھے گھر رہے چران دے مدت بعد جو بابے دے سر ملے تے لم مترکہ کہ تھائیں سجان تو میرا وڈا پترہ میں شام اوکھی آئی تاں بڑھڑا تھی گئے توک ود نہیں آئی تاں کمر نے ہو گئی ادھے بابا تیری کربلا داڑھی سفید کیوں ہوئی ہے فرمایا میں اکبر جے جوان دے سینے چھپل برچھی رچھی ہائیں بابا تے کمر کو نہیں آئی ہے فرمایا میں عباس جے بھرا دلاش تے ٹکڑے چھڑے آدھے بابا بھراما پتران دی اللہ شچاونیاں سوکھیاں ماوانا لکدی اس بازا خدا راضی ہوئے یا اللہ تری ہائے اور گریت رحم کرے آغاز مجلس تے ان بندے اپنے جنازے تے وین کریں ہاتھ کھول کے اوکھی دعا منگائے سید کسران لے اور سر چاہیان دے بزرگ سید پڑھدا جڑا سر چاہیان دے ادیاں کھائیں چخون جڑا سر ادیاں رگائیں چخون جل ملن پہ اوین دے ادے کلائیں چخون خدا راضی ہوئے یار اللہ تریاں آوازہ ترائم کرے بابا جی ترائے صد مارے زندان دے درد کھلو جڑی کربلا تو شام تائیں نہ کھانا منگیا نہ پانی منگیا تپیو دا کٹیا ہویا ساتھ او سیدہ آج بابے دا سر ملن آیا ہے سجاد ترائے صد مارے کل گئی ہے میری بہن معصوم تاڑے وین بلند ہوئے لہک نہیں گھڑا ہوئے لہجا آدھی سجاد میں ترے کلے کٹھنا لی بہنا ایسا اللہ میں مٹی دے سمدیاں بابے دا سار میرے سیلے درہ جڑا دیا لبیٹھے او دے ماتم وسط دنیا دا سہارا لینا اولاد جن والا دیتی ہوئے قاضی صاحب پیو اربا پتی ہوئے تے بھاویں 800 دا مزدور ہوئے دھی رکھ دو ہوئے امیر تے غریب دی دھی دے مزاج ایک جیسے ہونے پتریں چوانڈ پائے ویندیے امیر پیو دا پتروں سی گلہ امیر والیاں کرے او جوان لو غریب دا پتروں سی گلہ غریبہ والیاں کرے دھیاں دے مزاج تارل دن جدہ چھوٹیوں سی پیو دی جھولی اچباسی بہانے نال بلیس 8 گھنٹے باہر گزار کے پیو گارے چاوے تجھولی اچبائے ویسی داڑی تلے ہاتھ رکھ لے آکسی تو کوئی ناوے میں لو بھرا ماریا میں لو ماں ماریا میں دنیا دا سہارا لے آئے جو سارے رل کے ایک وین کریں میں بھائی جان دے حوالے میں برکر دھیاں پیو دا اداس چیرہ نہیں ویک سکدیاں چاچا زخمی سر سینے تے آیا میری سین رسیاں لے حسر تو بلائے آدھی بابا او کولا جڑا دامی دے دوپار تیرے سینے تے سوار بابا جائے میرے ویدیاں تیرا ضربہ
پیو دے نصیب و یار تیرے بچے جو وین پہ کر دیں او کرلا کرو وڑا لے حسین قاتل دنا دسایا آدھیے بابا جے میرے سامنے تینو تیرا ضرب ماریاں بابا اس تیرے سجاد سامنے میں نو سارے رات تماچے مارے آدھیے بابا ہاتھ وڈے میرے رخسار سارے شامل ہو گئے ریاست مجلس ہوئے تُسے پہاڑ دے لوگ ریاست رحیم یار خان دا علاقائی بابا جی ایک سید صفدر بخاری نام ہے بڑا عزادار ہے مجلس سے بڑا سوانال روند میں تماچے پڑے تھے سید اٹھ کھلوتا واللہ دے لفظ میرے حصے دی مجلس ہو گئی آدھر رضوان جدہ سر بابے دایا دی بابے دے زخمی سر دبو سلے آدھیے بابا 4 سال دی عمر جتنے پیو میرے اتنے بوسے نہ لے جتنے تیرے قاتل ملو تماچے مارے آدھیے بابا میرے رخشار پھٹ خدا راضی ہو اللہ ترے گریت رہے اللہ اولادت رہے دوے وین تو پہلے حکم منت کرے سارے بابا جی امیر نہیں سارے غریب نہیں کوئی غریب تو غریب بندہ میری مجلس پہ سن دے پتر کھلونا ایک منگے پیو 4 لے دے دھیاں دی وڈی فرمائش ہوندی یہ پیو تو منگ لویں تنواں لباس اوہی سال ایک یا 2 دفعہ جداں دھی لباس منگے کرد لونا پوے لوے آئے موسم دے کئی جوڑے بنوا کے دے آدھیے بابا کمیاں دیاں دھیاں رود ریشمی کپڑے پہنیاں میرا ہوا میلا چولا جنو شاہ بلاوے یار ان بندے ہاتھ جنازیاں تے چاہ کے رون لین ان لگ دے وین کریں لین میں ہر عزادار دلو کراں تریا وین حسین دے دے کے دیا دیئے مانگ لویا میں لہا دے آدھیے بابا کنڈے باندھ رہے میرے دور لہے گئے او جوان ماتمیوں چوتھے وین تے حسین دی دھی درو پرواز کر گیا ہے درجات بلندوں میں چاچا خادم حسین شاہ چک ٹھتری آلا کروٹ جنت نصیب ہوئے سیدی کھائیں ایک بند پڑھدا دی اوکھے سوکھے اٹھ بیٹھی سیلے تو سر چاہے زانوں ترکھیا ہے آدھیے بابا ہر دکھ دسن نال تلک نہیں رکھدا میں دچا نہیں سکدی اکھاں بال میں دیکھ رخسار گواہ ہیل دے تیرے دے جڑ شام یا ظلام کما پہلے دور لٹ لے وقت چادر لٹیاں وقت خیمیاں پیولو پیا دیئے وقت را سارے اٹھ ساد بابا گھوڑے آنا تکمیل مجلس واسطے ادھا بند ہور پڑھنے بابا جی چوتھے وین تے معصومہ درو پرواز کر گیا بھائی اذان فجر تو پہلے دوا جدہ معصومہ زلال چوین کر دی رہی ترائے وین کی تے بیبیاں رنیاں سید کسران لے پہاڑ دے لوگو چوتھا وین کی دا بیبیاں چپ کر گئیاں معصومہ دی روح پرواز کر گئی او جوانو چپ غم انتہا تو غم بد ونے نا وڈا نقصانوں میں ایک او خاموشی ہوندی ہے جڑا بندہ نقصان تو بعد حیران ہوندا ہے میں کرنا کیا ہے جڑا ماں دی جھولی تو عزادار آدھی بابا زمانے دا امام 57 سال تیری ظاہر دل لگے آدھی اکھاں بال میں دیکھ میں بڑھڑے الا للہ و الا الہ راجعون پردے دار چپ
اصغر دی ماں دا وین آیا آدھی سجاد بابے دا سرچا میرے سیدنال سانگے مک گئے آدھی پتر کربلا برائیاں دھیشا بھلا ہوئے ہو یار کرلا کے رومنا لے کیڑا گھارے میں لو کرا میں ہر عزادار دلو کرا بھائی جان کیڑا گھارے جے گھر نو موت نروایا ہوئے قادے سارے گھر جنازہ پہ ہوئے سید کسران باویں پنڈ ہے تک قدیمی بابا جی دیوار نال دیوار گھر نال گھر شاہ جی بندے نہ بلیں دے ہوئے جدہ گھروں رومن دی آواز آوے بندے تسلی دے وڑا لینا جدہ موت پتہ لگ ونے باویں سنیاں دا گھر ہوئے سیاہ چار پائیاں ودے دے ہو لینا کوئی غریب جنازہ ہوئے بندے کفن لے دے لینا تیرے میرے گھر جنازہ ہوئے بندے مسلک دیوان نہیں کریں دے آج شام زین لائیا آزان فجر تو پہلے دنیا تو ٹری ہے ظہر دیا آزان مل گئیاں تے کوئی نہیں آیا سجاد بہن دا جنازہ چاہیا ہے آدھے باکر لا گلی جوان بال جنو شرم آوے و لروے جنے مذہب جماعت مجھے ہوئے آدھے تو میلوں پر جا میں تیلوں پر جاوا پہاڑا لے ہو پیو پتران دے وین شروع ہوئے جب پہلا وین باکر مولا کی دے آدھے بابا تیری بہن دے وڈے ارمان تیری آئے بلند ہو یہ سجادہ دے لال تیری پھوپھی دے وڈے ارمان لینا سید کچران لے ہو تو دے میرے گھر جنازہ ہوئے مستورہ میڑے چوینیل مرد ستر دے آبہ لینا مرد پٹ کے لہے لینا مستورہ مرک لہے لینا ایک شام بھی وستی عورت ہے جن سجاد لو خون روندہ نٹھائے عورت چادر لہائیے بیمار نو بھین بھول گئی ہے آدھے مائی چادر نہ لہا اسے برک لو میں خون ودرونا آدھی سجاد میں تیرے غم دی بھائی والا میں کلی نہیں میرا ڈھیر سارا قبیلہ ہے میں عورتاں لال رلے لیا حرامی دے دربار وے لیا آنو آدھیاں شرم کار اگے حسین دے پتر موئے آج غریب دی مار گئی ہے آنو آدھیاں تیری بہن نے غسل دا پانی دے وے نالے معصومہ دا لما کفن لے وے جڑی سجاد میلے چولے نال دفنائی ہے تڑپی آئے معصومہ دا جنازہ سجاد کن لاوے آواز پیان دیا نا مانگ پانی او سجاد بھیرا نا اصغر یاد اللہ